کیبل آ گئی تقریباً 15 دناں بعد، 10-15 دن بعد آئی کیبل۔ تے ایدوں پہلاں اسی پیسے جمع کرائے نیں تے ایدوں بعد ہن ویکھ لو آئی اے، ایدوں بعد آئی اے۔ اج تقریباً فائنل ہو جائے گا۔ ایہہ ویکھو میرے پچھے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تعالیٰ دی رحمت، کرم و شکر نال اج دا ولاگ کرنے شروع۔ مینوں پوری امید اے تساں ٹھیک ہو، اللہ تہانوں خوش رکھے، دکھ درد تکلیفاں دور رکھے۔ جیہڑی اس ٹائم بیماری پھیلی، اللہ تہانوں اس توں محفوظ رکھے۔ اس دعا دے نال اج دا ولاگ کرنے شروع۔ اج دا ولاگ، کاپی میرے ہتھ چ اے تے پینسل میرے ہتھ چ اے۔ ایہدی وجہ کی اے؟ ساڈیاں جیہڑیاں تاراں نیں نا، ایہہ جیہڑی تار پچھے نظر آ رہی اے، ایہہ تاراں تھوڑیاں ڈینجرس نیں، مطلب جیہنوں کہندے نیں پنجابی چ گچھے بنے نیں۔ 11-12 تاراں نیں جیہڑیاں اکٹھیاں نیں تے اوہ تھلے لمکدیاں نیں پیاں تھلے۔ تے اوہ اسی محکمے نوں آکھیا، میں پرسوں گیا ہاں جیہڑا کھاریاں مطلب ہیڈ آفس اے نا بجلی دا، SDO کولے میں گیا ہاں تے اوہنے مینوں طریقہ کار سارا دسیا۔ اوہ انج انج کہندا اے، تہاڈا کم گورنمنٹ وی کر سکدی اے، مطلب فری وچ۔ اسی آکھیا چلو دفتر جانے آں، مطلب فری چ کم ہو جائے۔ تے اسی گئے آں، اوہ کہندا تہاڈا فری چ کم ہو سکدا اے، پر لو اوہ تسی درخواست پنجاب بینک چ جمع کرا چھڈنی اے تے اوہ فیر اپنی مرضی نال آون دے۔ اوہ 6 مہینے نہ آون، سال نہ آون، 1.5 سال نہ آون، 2 سال نہ آون، جس طرح اوہناں کول تہاڈی گلی the budget ہووے دا، اوہ اس طرح آون دے۔ تے بہتر اے کہ جے تہاڈی اپنی گلی اے نا ساری، فیر تسی آپوں پیسے اکٹھے کر کے اوہ کرا لو، بہتر اے۔ تے ہن اسی سوچن لگے آں آپوں پیسے اکٹھے کر لئیے، تقریباً 40-45 ہزار خرچہ ہوندا اے تے پر یا مک جاندی اے۔ ایہہ پوری گلی ویکھیا جے، گچھے گچھے نیں تے ساڈا دل ختم ہو جائے۔ تے کیونکہ مطلب ایہہ ویکھیا جے بالکل میرے نال اے، سر سر تے، تے بارش آ جائے تے مسئلہ بن جاندا اے۔ ہن ایہہ ویکھ لو، جس ختم ہو جانی نا، توڑ تائیں اکو کیبل آوے دی۔ ایہہ فیر توڑ تائیں نا اکو کیبل آوے دی، مطلب ایہہ کندھ نال فٹ ہو جائے دی تے اوہدے نال 3-3 فٹ، 4-4 فٹ دے تار دے پیس لا کے تھلے میٹر نال لگ جان دے تے اوہ بڑا بہترین ہو جائے دا، مطلب اکو تار ہو جائے دی۔ تے ہن ایہہ میں ناں لکھے نیں تے ایہہ دینے نیں دادیاں نوں، اوہ مطلب گلی چ وڈے وڈیرے نیں تے اوہ پیسے اکٹھے کرن دے۔ تے فیر اوہ کل آئے سی نا، جیہڑے ساڈے لائن مین نیں نا، مطلب ساڈے ایریے دے، اوہ کل آئے سی تے کہندے نیں، اس دادے دی کار کونی آئے تے کہندے نیں تسی پیسے اکٹھے کر لو، مینوں فون کر لیو تے اسی پہنچ جاندے تے تار لے کے تہانوں اک دو دیہاڑی چ مکمل کر دیاندے۔ اسی آکھیا تہاڈی مہربانی۔ تے اسی اوہناں نوں آکھیا تہاڈی بڑی بڑی مہربانی۔ تے ہن میں تہانوں تار دی صورتحال وکھانا واں، تار دا کی حالات نیں، مطلب ساڈا ذہن کیوں بنیا اے۔ ساڈا ذہن تقریباً توں 1.5-2 سال پہلاں بنیا اے۔ تے میں تہانوں تار دی صورتحال وکھانا واں، میں تار دی صورتحال کی اے، تسی وی حیران رہ جانا ایہہ ویکھ کے نا۔ ایہہ ویکھیا جے، ایہہ تاراں دی کوئی صورتحال نہیں اے۔ ایہہ ویکھ لو، جوڑ جیہڑے ننگے نیں، ٹیپاں والے وی چھوڑو تے بل فیر وی تقریباً ڈینجرس کم اے۔ ویکھ لو تسی، گچھے بنے نیں۔ تے ایہہ ویکھ لو، میرے مونڈھے مونڈھے تار آندی پئی اے۔ ہور میں تہانوں دکھانا۔ ایہہ چیک کر لو تسی۔ ایہہ چیک کر لو۔ ایہہ ویکھ لو۔ ایہہ تسی چیک کر لو۔ اوہ اتھوں لگ کے آئیاں نیں، ویکھیا کن گچھے بنے۔ ایہہ ساریاں تاراں ساڈیاں نیں۔ کیبل آ گئی تقریباً 15 دناں بعد۔ کیبل آ گئی تقریباً 15 دناں بعد، 10-15 دن بعد آئی کیبل۔ تے ایدوں پہلاں اسی پیسے جمع کرائے نیں تے ایدوں بعد ہن ویکھ لو آئی اے، ایدوں بعد آئی اے۔ اج تقریباً فائنل ہو جائے دا۔ ایہہ ویکھو میرے پچھے پئی۔ تے بڑی بہترین کیبل اے تے بڑی ودھیا کیبل اے۔ ایہدی میں تہانوں تار دکھانا۔ ایہہ کیبل وچ نا چار تاراں نیں، اگوں چار تاراں نیں، اوہناں وچ پنج پنج تاراں، چھ چھ۔ میں تہانوں چیک کرانا واں، بڑی ودھیا تے کیبل اے۔ تار فائنلی آ گئی اے۔ ایہہ کیبل ویکھیا، کڈی موٹی کیبل اے۔ ایہہ کیبل اے۔ ایہہ 20,000 دی اے۔ 35۔ ایہہ میں چار تاراں ہوندیاں۔ ایہہ ختم کوئی نہیں ہوندی تار۔ ہنے ویکھیں ہو جاندی ختم۔ ایہہ زیادہ ہے نہیں، ہو جائے پوری اتھے تائیں کھڑی اے۔ نہیں نہیں، اوہ ساڈے گھر تائیں ای اے۔ ایہہ نال پراں۔ ہاں، نال دوجی کوئی 10 گز لانی اے۔ سٹیل دے جنگلے تے کھڑنی اے۔ ایہدے نال تھوڑی اضافی لا چھوڑی، بلکہ میٹر وچ لانا پیا تاں وی اوہ کور ہو جائے۔ علی لیا نا۔ اتھوں تائیں لگی۔ ٹھیک۔ چلو کھولو ہاں پہلے تے ادھروں۔ لمی کرو اک واری کھلی ڈلی۔ اپر بنھو، بنھے لگیا ہویا، ساریاں کیبل سٹو تھلے۔ آ گئی اے، پوری گلی چ کھلار کے گئی اے۔ تے اوہ چاہ پین ٹر گئے نیں ہن ہوٹل دی، اجے تک نہیں آئے، 10 منٹ ہو گئے نیں، اجے تک نہیں آئے۔ تے گرمی دھڑلے دی پیندی پئی صحیح۔ تے امید اے کہ اج کم مک جائے دا، جے پوری دیہاڑ اتھے لائی رہنا، فیر امید اے اج کم مک جائے دا۔ جے نہ مکا، کل فائنل مک جائے دا، ویکھنے آں ہن۔ ایہہ جناب میری کیبل اے، ایہہ آپوں تسیں حساب لاؤ کڈی موٹی اے، ایڈی موٹی اے، ایڈی موٹی۔ تے ایہہ دسی رہے، ویکھ لو، کالی، نیلی، پیلی، سوہی۔ تے چار تاراں نیں ایہدے وچ، تے اک تار چ تسیں ویکھ لو کنیاں تاراں نیں، 10-15 تاراں نیں، 10، 10، 20، 10، 30، 10، 40۔ چھوٹیاں تاراں ایہدے وچ 40 نیں تے وڈیاں تاراں ایہدے چار نیں۔ کڈی بہترین کیبل اے۔ تے ایہہ گنج تقریباً اج ختم ہو جائے الحمدللہ، انشاءاللہ۔ گرمی ویسے بڑی اے تے اج کم تقریباً ختم ہو جائے دا۔ ایہہ سارا کجھ ختم ہو جائے دا اج۔ ایہہ سارا ختم ہو۔ ایہہ تار بڑی مضبوط اے، ویکھیا جے۔ ایہہ جے کر ٹرین دے ڈبے اتوں نہیں لاہی دا چھری دھر کے تے ڈنڈے نال ماری دا، اونج اتوں ایہہ جیہڑا کالا چڑھیا نا کور، ایہہ لاہنا اے تے ویکھیں وچوں چار تاراں نکلنیاں۔ ایہدے اتے ایہہ کور لاہنا تے اتے شاپر وی لیٹیا ہونا سدھا جیہا۔ تے بڑی مضبوط بہترین قابل کیبل اے۔ بڑی مضبوط آ رہی، صحیح گل اے۔ ناصر ڈرائیور نے بنوائی فائل۔ ایہہ اک تار اے، اک تار وچ ویکھ لو کنیاں تاراں نیں۔ 19۔ 19؟ اک تار وچ 19 تاراں نیں۔ ہاں، 19، 83 آخر۔ ہاں۔ پچھوں تار ویکھیا پے گئی اے۔ اوہ جوڑ لاہ گیا، ویکھیا جی، ایہہ میٹر نال۔ تار پیندی پئی اے، گرمی دھڑلے دی، بجلی بند ہو گئی اے۔ ایہہ یو پی ایس تے لائے اے۔ صبح دے لگے آں نال۔ اوہناں نوں زیادہ کم، اسیں وی کیتا نال۔ جیہڑی ٹوٹل مکمل ہو گئی اے، ٹوٹل پے گئی اے پوری گلی وچ۔ ایہہ ساڈا پچھے جوڑ ویکھیا جی، ایہہ ویکھیا جی، پہلاں ایتھے گنج پئے ہوندے سی پوری گلی وچ۔ میں تہانوں ساری دکھانا واں۔ تے بڑا بہترین کم ہو گیا، اکو موٹی تار لگی ہوئی اے، میں تہانوں چیک کرانا واں۔ ایہہ ساڈا کنکشن ہو گیا۔ ایہہ ساڈیاں اپنیاں تاراں اندروں آندیاں پیاں۔ ایہہ اے سی دی تار اے ساڈی۔ ایہہ تسی چیک کر لو، اگے ایتھے 11 تاراں لمکدیاں ہیاں، جیہڑی تسی ویڈیو ویکھی ہونی اے۔ 11 تاراں ایتھے لمکدیاں ہیاں، ہن ویکھ لو اکو تار اے، اوہ نال نال جاندی پئی۔ ایہہ دیکھیا جی، ایہہ اکو تار جاندی پئی ہن۔ تار the total کم ختم ہو گیا تے سارے گھراں the connection ہو گیا۔ تے ہن بجلی پچھوں بند اے، کنکشن ہو گیا، مطلب جیہڑی مین تار آندی پئی سڑک اتے، اوہدے نال کنکشن ہو گیا تار دا۔ تے بجلی پچھوں بند اے، تے بجلی آندی تے فیر کنکشن چلن دے انشاءاللہ۔ تے بہترین کم ہو گیا، بہترین، مطلب اگے گنج پئے ہوندے سی۔ جے ساڈی کوئی تار خراب ہو جائے نا، تے جیہڑا ویکھن آندا نا، اوہ گھنٹہ لا سکدا ہا تار تکن نوں، تار خراب کیہڑی اے۔ تے ہن الحمدللہ اوہ یب کھاتہ ختم ہو گیا ہن۔ تے بڑا بہترین کم ہو گیا۔ ویڈیو ختم کرنے آں۔ اگر تہانوں ویڈیو اچھی لگی، ایہنوں لائک، شیئر، سبسکرائب کر دیو، فیملی دے نال شیئر کر دیو، بیل آئیکن دا بٹن دبا دیو تاکہ میری جیہڑی نویں ویڈیو آوے تاں تہاڈے کول آسانی نال پہنچ سکے۔ تے مینوں اجازت دیو، اپنا بہت سارا خیال رکھیو، دعاواں یاد رکھیو۔ تے مینوں اجازت دیو، فیر ملاں گے اک نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اپنے میزبان عثمانی کو اجازت دیجیے۔ اللہ حافظ۔